قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید والضحى واللیل اذا سجى ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جتنے بھی آپ تشریف فرماؤ، ذوق و شوق دے نال، عقیدت اور محبت دے نال کریم آقا دی مقدس بارگاہ دے اندر جرا حضور دی پاک بارگاہ اندر جتنا زیادہ قریبی ہے، اتنی عقیدت نال تے محبت نال تے چاہت نال تے الفت نال سونے آقا دی پاک بارگاہ اندر درود و سلام دا نذرانہ پیش کرو۔ کوئی بھی زبان چپ نہ رہے، نہ کوئی سعادت تو معروم رہے۔ بابا سے بلند پڑھی الصلاۃ والسلام علیک یا سید عاشق۔ اللہ کریم دی بے حد و بے حساب حمد و ثنا تو بعد کروڑہ مرتبہ درود و سلام بحضور سرور کون و مکان امام الانبیاء حبیب کبریا تاجدار عرب و عجم فخر آدم و بنی آدم جناب آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی مقدس بارگاہ دے اندر اج دی خوبصورت عظیم الشان فقید المثال میلاد مصطفیٰ کانفرنس دے اندر تشریف لیان والے معزز مہمانان گرامی قدر، بالخصوص سٹیج تے میری ملت دے کثیر علماء حق کا تشریف فرمان ہے۔ اگر ایک عالم ربانی دا اسم گرامی بما خوبصورت القابات میں آپ دے سامنے پیش کراں، کافی وقت درکار ہے۔ جتنے بھی سٹیج تے جلوہ گر علماء کرام تشریف فرمان ہیں، سارے میرے سر دا تاج نے، بالخصوص منتظمین مجلس ہزا، وہ تمام ساتھی جنہوں نے اج دا ایک خوبصورت پروگرام منعقد کیتا ہے۔ اس بزم پاک اندر دور و نزدیک تو چل کے تشریف لیان والے لجپال نبی دے لجپال غلاموں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مبارکباد دے مستحق نے وہ تمام احباب جنہوں نے اج واڑا پھپھرا دی سرزمین تے مصطفیٰ جان رحمت کا ذکر میلاد منا کے اپنی روح دی تسکین دا سامان بھی بنایا ہے تے نالے اپنی بخشش دا انتظام بھی کیتا ہے۔ جہاں تک تعلق ہے تقریر دا، خوبصورت الفاظ دے اندر خوبصورت مواد دے نال مزین نقیب محفل برادر مکرم عزیزم حضرت علامہ مولانا حافظ حسیب صاحب لازالت شمس فیضی خوبصورت آپ دے سامنے ملفوظات عالیہ بیان فرمائے۔ انہاں دے بیان تو بعد مزید گنجائش تے نہیں، چونکہ ڈیوٹی لگی ہے، میں حکم دا پابند ہاں، حکم دی تعمیل کرنا میرے واسطے لازمی ہے، ورنہ جڑی گھڑی جڑا ٹائم پہ دستی ہے او دے مطابق ہون تے تسی لنگر نو تے لنگر توان بدعاواں پہ دیندا ہے۔ ہونا تے یہی چاہیے بھئی اتھے ہی سلام پڑھیے تے توان لنگر شنگر کرا کے دعاواں دے نال رخصت کریے، تسی اپنے گھر تے اسی اپنے گھر۔ لیکن اگر سارے سنگی جاگدے بیٹھے ہو، راضی بیٹھے ہو، سننا چاہتے ہو تے تواڈی سبحان اللہ دسے گی، تواڈی بیداری اور تواڈی چاہت اور تواڈی الفت اور تواڈی محبت تے تواڈی عقیدت، تواڈا عشق دسے گا بھئی تساں بیان سننا چاہتے ہو یا اتھے ہی سلام پڑھیے۔ نہیں، میں زبردستی علم دا قائل نہیں، علم وہی چنگا ہوندا ہے جڑا پریت نال ہوے تے پیار نال ہوے۔ چونکہ یہ میلاد صرف کنا دے چسکے دا نا نہیں، بلکہ میلاد مصطفیٰ دی جڑی محفل پاک ہے، یہ تربیت نشست ہے، اور اس نشست پاک دے اندر آ کے تسی تے میں اسی سارے اپنے ایمان والی بیٹری چارج کرنی ہے۔ جتھے ساڑی محافل دے اندر، ساڑی مجالس دے اندر ایمان دی اصلاح ہوندی ہے، اتھے نال نال عقائد دی بھی اصلاح ہونی چاہیے تے اعمال دی بھی اصلاح ہونی چاہیے۔
ہونا تے اے چاہیے جناب محترم کہ تسی تے میں میلاد دی محفل تے آن تو پہلے اسی بے نمازی ہاں، جدوں محفل تو اٹھ کے جائیے تے نمازی بن جائیے۔ ہونا تے اے چاہیے بھئی اسی آن لگیاں ننگے سر آئے ہاں، لیکن میلاد دی محفل پاک دے اندر نبی دے غلاماں دے چمکتے چہرے ویکھ کے انہاں دے سراں دی پگ ویکھ کے ساڑے دل اندر بھی اے شوق دا دیوا بل جائے کہ ساڑے سر تے بھی نبی پاک دی محبت دی ٹوپی ہونی چاہیے۔ گرامی قدر حضرات، میلاد مصطفیٰ دی اے جو ڈبلنگ ہے نا، اے آواز ختم کر دیو، باقی اس تا ماسٹر والیوم بڑھا دیو، ڈبلنگ ختم کر دیو، اے جڑی آواز ریپیٹ پہ ہوندی ہے۔ میں اصل مگالے میں تو ان کچھ سمجھانا چاہتا تے کچھ بزرگاں دی دعا لینا چاہتا، توڑا دیدار کرنا چاہتا تاکہ آسانی دے نال گفتگو سمجھ آ جائے۔ سارے سنگی جاگ دے بیٹھے ہو، ایک باری پھر ہاتھ چاہ کیا کو سبحان اللہ۔ اللہ تو انہوں سلامت رکھے۔ گرامی قدر حضرات، ابتدان عرض کر رہے ہیں میلاد دی محفل پاک دا ایک مقصد جرا سب تو بڑا مقصد اے وے وہ اے ہونا چاہیے کہ تسی تے میں اسی سچے تے سچے نبی پاک دے وفادار غلام بن جائیے۔ جب میلاد دی محفل وچ بھی آ جائیے پھر بھی نبی پاک دے نال نافرمانی کریے، محبوب پاک دے نال اسی غداری کریے، محبوب پاک دی طرف روگردانی کریے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا برم نہ رکھیے، شرم نہ رکھیے، نہ خدا دا پاس نہ مصطفیٰ دا خیال، پھر اس امتی دا کیا فائدہ کہ جڑا خود نو نبی دا امتی بھی کہوے، نبی دا امتی بھی سمجھے، نبی دی شفاعت تا ایمان اور یقین بھی رکھے، لیکن او دا چہرہ بھی نبی پاک دے غلامہ والا نہیں، او دا عمل تے کردار تے او دا مزاج بھی نبی دے غلامہ ورگا نہیں۔ دوستانے گرامی قدر اے تے پھر کھلی منافقت ہے نا۔ اصل نبی دا عاشق اوئی ہے کہ جنہوں دسنا نہ پوے لوگو میں مصطفیٰ دا غلام تے عاشقاں، ارے جیدہ چہرہ ویکھئے تے پتہ چل جائے مصطفیٰ دا غلام پہ آندہ ہے۔ اصل ہونا تے چاہیے، لیکن اسی چونکہ جنہ چیزاں تے زور پہ دیندے ہیں دوستانے گرامی قدر اے کار خیر تے ہے، لیکن اسی اگر اے سمجھیے نا بھئی نپٹ اسی کم تے اسی زور دئیے تے ساڑی نجات ہو جائے گی، او طریقہ چھوڑ دئیے جرا ساڑے کملی والے آقا دا طریقہ ہے، جرا ساڑے بزرگاں دا طریقہ ہے، ساڑے اکابرین دا طریقہ ہے۔ پوری کائنات کے اندر مصطفیٰ جان رحمت سید عالم نور مجسم شفیع امم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے جڑا عمل اور کردار ادا کر کے کائنات تو دسے ہے۔ لوگو تسی تے میں کیڑی باغ دی مولی ہاں، مصطفیٰ جان رحمت دی گود دے اندر پلن والے آقا حسین لجپال ساڑے واسطے آئیڈیل ہیں کہ نہیں؟ کربلا دے میدان دے اندر جناب حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے ایک اپنے موقف تے ڈٹ کے کائنات نو دسیا۔ دوستانے گرامی قدر آپ نے جرا کربلا دے میدان دے اندر سانو سبق سکھایا ہے، اس سبق نو یاد کرن دی ضرورت ہے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے سب کچھ قربان کر دیتا۔ یہ میرا مضمون نہیں لیکن یہ سلیبس کا حصہ ہے جرا میں عرض پہ کرداں۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ نے کربلا دی تپتی ریت تے بھی جتے ہر پاسے نیزے تے بھالے تے تیراں اور تلواراں دے ہر پاسے سائے نے، جتے برسات ہو رہی ہے ہر پاسے دشمن ہی دشمن، ہر پاسے یزیدی فوج، یزیدی لشکر جرار، امام پاک دے پائے سوات کے اندر بیٹے دی لاش اٹھا کے لغزش نہ آئی، معصوم بیٹا بھی قربان، جوان علی اکبر بھی قربان، اپنے ویر بھی قربان، لیکن نبی دا دامن نہیں چھوڑیا، مصطفیٰ دی شریعت نہیں چھوڑی، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم والا سبق نہیں چھوڑیا، حضور دا کردار نہیں چھوڑیا، نبی پاک دی تعلیم نہیں چھوڑی۔ آج ویکھتے سہی کیا جڑے جس کام واسطے میرے امام نے اپنا تن من دھن قربان کیتا ہے، کیا ساڑے گریبان دے اندر جھانک کے ویکھ کیا دور تکر ساڑا کوئی اس کردار نال کوئی حصہ ہے؟ ایمان نال سوچ کے دس۔ جمیں حضرت فرمائے سن ضمیر والے مفتی تو پوچھ، دوستانے گرامی قدر میں توڑے دل تے دستک پہ دیندہ، سوچ کے دسو کیا ساڑے کرتوت، ساڑے کردار، ساڑے عمل
ساڈیاں شکلاں او ہیں، یہ سوچن دا مقام ہے۔ اگر اس محاذ تے اسی سوچاں گے پھر تیرا تے میرا میلاد بھی رب دی بارگاہ وچ قبول ہے، ساڈا جھنڈا بھی قبول ہے۔ آؤ اج دی بزم پاک دے اندر عہد کر کے جاؤ دوستان گرامی قدر کہ اج محفل پاک دو اٹھن تو پہلے پہلے رب دی پاک بارگاہ دے اندر سچے دل دے نال توبہ کرنی ہے۔ مولا کریم اج تو بعد اج اسی نبی دے میلاد دی محفل وچوں اٹھ کے آ رہے ہیں، اج تو بعد نماز بھی قضا نہیں ہوئے گی انشاءاللہ۔ بولو اج تو بعد اسی جھوٹ بھی نہیں بولاں گے، اج تو بعد اسی کاروبار دے اندر ڈنڈی بھی نہیں ماران گے، اج تو بعد اسی کسی دے نال بددیانتی بھی نہیں کران گے۔ دوستان گرامی قدر اگر تیرا اے مزاج بڑھ چکے آئے، اگر اپنی اصلاح دی کوشش پہ کردہ ہیں، اگر چاہتے ہو کہ ساڈا دل والا قبلہ بالکل درست ہو جائے، پھر تینوں میلاد مصطفیٰ مناون دا فائدہ ہوئے گا، تے ورنہ کوئی فائدہ نہیں ہوئے گا اگر ساڈا کردار درست نہیں ہے۔ سب تو پہلی شرط ہے ساڈا کردار ٹھیک ہوئے، ساڈا اعمال ٹھیک ہوئے، ساڈا کردار ٹھیک ہوئے، ساڈے معاملات دین ٹھیک ہون۔ دوستان گرامی قدر اگر تسی راضی بیٹھے ہو تے اچھی سبحان اللہ کھو تے آپاں گل شروع کرو۔ میرے ذمہ ڈیوٹی لگائی حضرت نے میلاد مصطفیٰ دے حوالے نال، عظمت مصطفیٰ دے حوالے نال۔ میں دسنا چاہتا کہ تسی مبارک باد دے مستحق کو جڑے نبی دے میلاد دی محفل وچ آئے بیٹھے ہو۔ خدا دی عزت و جلالت دی قسم ہے، میرے رب دی غیرت گوارا ہی نہیں کر دی کوئی ایرا غیرہ نتھو خیرہ نبی دے پاک محفل دے اندر آوے۔ اللہ نے جنوں بخشنا ہوندا ہے اوہی سونے دی محفل وچ آندا ہے۔ اپنی قسمت تے راز کر کہ رب ذوالجلال نے تینوں محبوب دے مٹھے میلاد وچ بلایا ہے۔ حضرت شہاب الدین سہروردی بہت بڑے اکابر گزرین، بہت بڑے ولی اللہ تے بزرگ گزرین۔ آپ بیان کر دیں ایک بندہ مسجد حرام دے اندر انہیں 12 سال دا اعتکاف کیتا، 12 سال صرف اللہ اللہ کیتی، سونے دا نام نہ لیا، نبی پاک دا ذکر نہ کیتا تے بخل تو کم لیا، فقط اللہ اللہ تے 12 سال دے اندر ساریاں نمازاں بھی پڑھیاں، ہر ویلے اللہ اللہ بھی کیتی، قرآن بھی پڑھیا، روزے بھی رکھے، شب روز دی عبادت کیتی۔ لیکن 12 سال گزرن تو بعد ایک کونے وچ بیٹھ کے مسجد حرام کعبۃ اللہ دے اندر موجود ہے، اٹھے رہ کے 12 سال دا اعتکاف بغیر کسی ناغے تو اعتکاف کیتا۔ 12 سال تو بعد انہیں ویکھیا ایک جماعت آئی مسجد دے اندر، انہیں ایک کونے وچ چند گھڑیاں بہ کے فقط نبی نبی کیتی ہے۔ اچھی آکو سبحان اللہ۔ کی کیتا؟ نبی نبی کیتی ہے۔ نبی پاک دی محبت اپنے دل اندر رکھ کے، نبی دا حیا کر کے، اس انداز دے نال انہیں نبی پاک دا اس جماعت نے ذکر کیتا ہے۔ اے بندہ حیران ہے، یہ دل دے اندر بوجھ گزریا، کافی طبیعت دے اندر اداسی چھا گئی، پریشانی اور طبیعت دے اندر اضطراب پیدا ہو گیا کہ 12 سال مینوں اتھے ہو چلن، میں رب پیا کرداں، اے میرا اعتکاف ڈسٹرب پہ کر دین، میری عبادت کے اندر خلل پیدا کر رہے ہیں جڑے اتھے آن کے جنہاں نے ذکر مصطفیٰ شروع کیتا ہے۔ تے او بزرگ بیان کر دین بھئی اچانک اج بھی کچھ طبیعت ایسیاں نہ بھی جنہاں نو اے ذکر مصطفیٰ ہضم نہیں ہوندا۔ بہت سارے ایسے لوگ نے، ہو سکتا ہے میں تے اپنی پنڈی والی گل کر رہا ہوں، ساڈے علاقے وچ تے اس قسم دے کئی جانور پہ پھر دیں جنہاں نو نبی دا ذکر ہضم نہیں ہوندا۔ تسی تے بڑے عظیم لوگ ہو تے اچے تے سچے تے سچے لوگ ہو، تواڈے علاقے دا ماحول ٹھیک ہے کیونکہ تواڈے سائیں تکڑے نے۔ اچھی آکو سبحان اللہ۔ دوستان گرامی قدر او دی طبیعت کے اندر نہ کافی بوجھ گزریا، بھئی اے ذکر مصطفیٰ کی تو شروع کیتا ہے، میں عبادت کر رہا سا، میرا اعتکاف خراب کیتا، رات نو جا کے ستا نا تے خواب دے اندر پھر سائیاں نے قسمت جگان واسطے سائیں آ گئے، رات نو ستا، اکھ لگ گئی، دل والی اکھ کھل گئی، انہیں ویکھیا جس کونے دے اندر چند گھڑیاں مصطفیٰ کریم علیہ السلام دا ذکر میلاد ہویا، اتھے کملی والے آقا آپو جلوہ گر ہو گئے ہیں۔ اللہ اکبر، قربان جاواں، کملی والے آقا خود بھی تشریف لے آئے تے نال چارے یار بھی مصطفیٰ دے تشریف لے آئے۔ اللہ اکبر۔ پھر او بزرگ فرماندن بھئی میرے دل دیاں کھڑکیاں کھل گئیاں، تاراں
ڈائریکٹ جڑ گئیاں دل دے دریچے دے اندر بہار آ گئی بھئی چند گھڑیاں اگر ذکر مصطفیٰ کیتا جاوے میرے رب نو اس قدر پسند آندا ہے رب کائنات دی بارگاہ وچ اے ذکر قبول ہو جاندا ہے۔ دو عبادتاں ایسیاں جڑیاں اللہ دی بارگاہ وچ ہمیشہ قبول ہی قبول نے، باقی جنیاں عبادتاں پوری کائنات پہ کرے میں عبادت تا منکر نہیں، عبادت میں پہلے گل کی عبادت دی، عبادت تو بغیر زندگی نہیں، یہ عبادت سب تو پہلی شرط ہے دین مصطفیٰ دے اندر، لیکن میں قبولیت تے اعتبار نال سونے عالم بیٹھن علماء کرام دا دستے پاک اپنے سر تے رکھ کے میں عرض کر رہا ہوں جتنی بھی عبادات نے چاہے وہ نماز ہوئے چاہے روزہ ہوئے چاہے حج ہوئے چاہے زکوٰۃ ہوئے یا دیگر جتنی بھی ضروریات دین دے اندر چیزاں نے وہ ساریاں زن دے درجے تے کھڑیاں قبولیت تے اعتبار نال سونا رب چاہے تے کسے دی نماز قبول کرے تے چاہے تے او دے منہ دے مار دے وے اللہ کسے دا محتاج تے نہیں نا او تے بے نیاز ہے او چاہے تے کسے دا روزہ قبول کرے چاہے تے کسے دی زکوٰۃ قبول کرے چاہے تے منہ تے مار دے وے لیکن دو عبادتاں ایسیاں نبی دے بزم دے اندر مصطفیٰ کریم دے ذکر میلاد دی اندر اس محفل پاک دا سب تو بڑا لنگر پیش کر رہے ہیں دوستان گرامی قدر تانوں مبارک ہوئے آج اگر کائنات کے اندر نظر دوڑا کے ویکھ اے دونوں عبادتاں اگر کامل اور اکمل عرفہ اور اعلیٰ طریقے دے نال اگر کائنات کے اندر کوئی جماعت کر دی تینوں نظر آنی ہے وہ کوئی ہور نہیں وہ یا رسول اللہ کیون والے احمد رضا دے غلامن وہ دو عبادتاں کیڑیاں ایک نبی پاک دی ذات تے درود پڑھنا کی یہ بولو تے دوجی عبادت کیڑی ہے سونے نبی دا ذکر میلاد کرنا یہ دو ہی واحد عبادتاں نے کہ جڑیاں اللہ دے دربار دے اندر قطعی طور تے قبول نے ہن اجازت ہوئے تے آپاں قرآن تو گل شروع کریے جڑے جڑے قرآن دے عاشق آئے بیٹھے ہو ایک باری ہاتھ چاہ کے زیارت چا کرو اللہ تنو سلامت رکھے اپنے ذوق دا معیار اتھے ہی رکھنا ہے تے میں آپ دے سامنے قرآن تلاوت کرنا چاہنا دوستان گرامی قدر اللہ دا قرآن اعلان کردہ ہے بسم اللہ الرحمن الرحیم اللہ دا قرآن تلاوت کیتا ہے محبت نال اللہ دا قرآن سماعت کرنا ہے اللہ دا قرآن اعلان کردہ ہے لجپال نبی دی عزت تے عظمت بیان کرن لگے ہیں خالق کے کائنات نے اعلان کیتا وقت ہے واللیل اذا سجا ربك وما قلى وللآخرة خير لك من الأولى اللہ نے قرآن دے اندر لجپال نبی دی قدم قدم تے قرآن دی ایک ایک آیت دے اندر قرآن دے ایک ایک حرف دے اندر لجپال نبی دی عزت دے عظمت تے حضور دی شان دے ڈنگ کے بجا دیتے ہیں دوستان گرامی قدر اج سنیاں تے اے الزام لگ دائیں ایک کو ختم کر دے ڈبلنگ والی آواز پہلے بالکل ٹھیک سی اج سنیاں تے الزام لگ دائیں بھئی یہ سنی نا دوڑے بڑے پڑھ دیں یہ شیر پڑھ دیں میں کیا اسی پڑھ دیاں تے نبی دی شان وچ پڑھ دیاں نا وہ کوئی سڑدا ہے تے پیا سڑے اب آپ اسی وقار اسی دوڑا تیری باپ دا تے نہیں پڑھیا اسی دوڑا پڑھ دیاں تے مہر علی پاک دا پڑھ نہیں پچھلے سنگی میرے خیال ہے ناراض بیٹھے اس واسطے پچھلے دی آواز گاٹے میرا خیال ہے تسی آپسی جو واری بنا کے آئے بیٹھے ہو تے کوئی صلاح کر کے آئے ہو بھئی ایک واری ادھر آلے بولن گے تے ایک واری ادھر آلے بول سارے یک زبان ہو کے اچھی آکو سبحان اللہ ایک اندن بھئی سنی شیر بڑے پڑھ دیں سلوڑے پڑھ دیں میں کیا خدا دی عزت و جلالت کی قسم ہے کائنات کے اندر ماں نے کوئی ایسا لال جنے آئی نہیں جنہا سنیاں تو ود کے اللہ دا قرآن پڑھے یا نبی دا سونا فرمان پڑھے اور میں کیا ویسے بھی تیرا قرآن دے نال تعلق کیا ہے ارے تیرا قرآن دے نال واسطہ کیا ہے قرآن پڑھے تے پیر محمد انور قریشی دا شگیرت پڑھے
قرآن پڑھے تے الحاج حافظ نذیر احمد سعیدی رحمت اللہ تعالی علیہ دا نوکر پڑھے، قرآن پڑھے تے تاجدار مہر علی دا نوکر پڑھے، قرآن پڑھے تے سیدی سیال امت تا منگتا پڑھے، قرآن پڑھے تے پیر سیال لجپال دا نوکر پڑھے۔ میں کیا قرآن او پڑھے جرا خسمہ اللہ تے سائیاں اللہ ہوئے، جدہ خسم ہی پیچھے کوئی نہ ہوئے۔ ہاں میں حقیقت گل عرض کر رہے ہیں دوستاں نے گرامی قدر، تسی حیران ہو گے بھئی یہ ایک کڑی گل کیتی ہے، پوری کائنات وچ پھر کے ویکھ مہر علی کیڑی جماعت وچ، اور ذرا بولو تے سی، نہیں اگر تسی نہیں بول رہے تو میں تانوں بلانا بھی آندا ہے۔ دوستاں نے گرامی قدر، جسے پھولوں سے نفرت ہو اسے مالی نہیں کہتے۔ واہ واہ کیا بات ہے، کچھ سنگی ہاتھ چاہ کے پہ بول دیں تے کچھ سنگی حلی تکر قسم چاہ کے آئی بیٹھیں بھائی مولوی اور پاوی جنہ مرضی ٹلا لون بولنا سی بھی کوئی نہیں، تے کوئی ایسی گل نہیں۔ اگر تسی انج راضی ہو تے آپاں تقریر فجر تکر اتھے ہی مکانی ہے۔ جسے پھولوں سے نفرت ہو اسے مالی نہیں کہتے، جسے پھولوں سے نفرت ہو اسے مالی نہیں کہتے، جس میں کوئی خوبی نہ ہو اسے مثالی نہیں کہتے۔ نبی کا ذکر سن کے جس کے چہرے پہ 12 بج جائیں اہل محبت کے عقیدے میں اسے حلالی نہیں کہتے۔ اور راضی بیٹھے اچھی آنکھوں سبحان اللہ۔ میں کیا قرآن او پڑھے جرا سائیاں اللہ ہوئے، پوری کائنات وچ نگاہ مار کے ویکھ، اللہ نے مہر علی بھی تیری جولے وچ پایا، اللہ نے احمد رضا بریلوی تیری جماعت کے اندر رکھیا، اللہ نے داتا علی تینوں عطا کیتا، حضرت خواجہ اجمیری تینوں عطا کیتا، پاک پتندہ تاجدار اللہ نے تینوں عطا کیتا۔ دوستان گرامی قدر، غوث جلی بھی اللہ نے تینوں عطا کیتا، ہند الولی بھی عطا کیتا تے مولا علی بھی عطا کیتا۔ خدا دی قسم ایمان تازہ ہو گیا ہے، دل ٹھار چھڑے ہے۔ میں کیا قرآن او پڑھے جرا سائیاں اللہ ہوئے، تو میں قرآن پیش کیتا ہے۔ اللہ نے قرآن دے اندر کس انداز دے اندر اپنے لجپال نبی دی شان بیان کیتی، تے گل کتھوں شروع کیتی؟ سونے عالم بیٹھن، گل اللہ نے نبی دے چہرے تو شروع کیتی۔ کتھوں شروع کیتی؟ جڑی آیت میں پڑھی ہے چہرے تو شروع کیتی نا، والضحیٰ۔ میں انہی دی ڈیٹیل وچ نہیں جانا چاہتا، وہ تفسیری جڑے جتنے معاملات نے وہ قبلہ علامہ شفیق رضا صاحب استاذ محترم بیٹھن، گرامی قدر حضرات، ایک کلاس روم نہیں، یہ واڑا پھپڑا دی مسجد بلال ہے۔ میں والضحیٰ دی ڈیٹیل وچ نہیں جانا چاہتا، اللہ نے والضحیٰ کیوں فرمایا، واللیل کیوں فرمایا، میں مطلقاً ادھا سادہ جائے ترجمہ پیش کرنا چاہتا۔ والضحیٰ تو مراد نبی دا مکھڑا ہے، تے واللیل تو مراد مٹھے نبی دیاں بے مثل زلفاں نے۔ میں آج تواڈے سامنے نا ایک تانوں انوکھی تقریر سنانا چاہتا، جڑی تانوں برسوں تک یاد رہے۔ وہ تقریر کے وے کہ اللہ نے سونے لجپال نبی دا وجود بشری بنایا تے کیویں بنایا۔ حوالہ پہلے نوٹ کر کے لے جاؤ، فقیر انشاءاللہ ذمہ دار ادارے چپڑے ہے، ذمہ دار سٹیج تے بیٹھا ہے، ذمہ دار علماء دے زیر سایہ تقریر پہ کرداں، تے ذمہ دار ہاں تے قبر دی کنہ تکل انشاءاللہ فقیر حوالے دا ذمہ دار ہے۔ امام نصفی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس بات کو بیان کیتا، علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی اس بات کو بیان کیتا۔ قال النصفی خلق اللہ رأس محمد من البرکت۔ آواز تھوڑی جی اور کھولو، ماشاءاللہ بڑا خوبصورت سپیکر چل رہے ہے، خوبصورت ساؤنڈ ہے، یہ میں اپنی مرضی دے نال ایکو بند کرائیے، باقی آواز کھولو، مائک دی آواز بالکل ٹھیک ہے۔ خلق اللہ رأس محمد من البرکت۔ میں دسنا چاہنا کہ اللہ نے اپنے محبوب دا چہرہ کیویں بنایا، حضور دا وجود بشری کیویں بنایا، یہ میرا مضمون ہے۔ والضحیٰ تو گل شروع کیتی ہے، میں تواڈے سامنے امام نصفی دی روایت پیش کر رہا ہوں۔
آپ بیان کر دیں خالق کائنات نے اپنے لجپال نبی نو کس طریقے دے نال بیان کیتا. ساری کائنات نو اللہ نے تخلیق فرمایا. توجہ دا طالباں، آسمان اللہ نے بنایا تے کن کہہ کے بنایا. سورہ یاسین شریف دے اندر آیت کریمہ موجود ہے، انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون. ساری کائنات میرے تے تیرے لجپال مولا نے بنائی تے کن کہہ کے بنائی. آسمان بنیا تے کن کہہ کے اللہ نے تخلیق کیتا. اے زمین بنی تے کن کہہ کے اللہ نے تخلیق کیتی ہے. مشرق تے مغرب نو اللہ نے پیدا کیتا تے کن کہہ کے بنایا. شمال تے جنوب نو اللہ نے پیدا کیتا تے کن کہہ کے. توجہ کرنا، ساری کائنات بنی تے اللہ نے کن کہہ کے بنائی. لیکن جدو آمینہ دے لال دیواری آئی، مدینے دے تاجدان دیواری آئی، غریبہ دے غم گسار نبی دیواری آئی، خالق کائنات نے فرمایا او میرے لجپال نبی، ان اساں تینوں پیدا کرنا ہے، ان اسی کن کہہ کے نہیں بناواں گے بلکہ تینوں بڑی ریجان دے نال تے چاہت نال بنانا ہے. اللہ رسالت آپ نے اتھے تکر گل سمجھ آگئی. ہر چیز اللہ نے کن کہہ کے بنائی، ساری کائنات بنی کن کہہ کے، لیکن جدو اپنے پاک نبی دیواری آئی تے کن کہہ کے نہیں. آؤ میں دسنا چاہنا اللہ نے یار نو کیویں بنایا. خلق اللہ رأس محمد من البرکت وعینیہ من الحیاء. خالق کائنات نے ساری کائنات نو کن کہہ کے بنایا. لیکن جدو آمینہ دے لال دیواری آئی، اللہ نے پیارے لجپال نبی نو کس طریقے دے نال پیدا کیتا ہے. اللہ نے یار دا سر انور بنایا تے برکتاں دے نال بنایا ہے. جنتیاں جتنیاں برکتاں نے ساریاں برکتاں نو جمع کر کے انہاں دا جڑا عرق نکلے ہے، انہاں نو نچوڑ کے اللہ نے جڑا او دے وچوں عرق نکلے ہے نا، اس عرق دے نال رب کائنات نے لجپال نبی دا سر مبارک بنایا. وعینیہ من الحیا، خالق کائنات نے لجپال نبی دی اکھاں نو جنت تے جتنی حیا ہے ساری حیا جمع کر کے او دے عرق دے نال اپنے یار دی اکھیاں نو بنایا. وَأُذُنَيْهِ مِنَ الْغَيْرِ، جنت دے اندر جتنی غیرت ساری غیرت جمع کر کے لجپال نبی دے کن مبارک بنے. اللہ اکبر. قربان جمع. وَلِسَانَهُ مِنَ الذِّكْرِ وَشَفَتَيْهِ مِنَ التَّسْبِيحِ. اللہ نے اپنے لجپال نبی دی زبان ذکر دے نال بنائی، اپنے لجپال نبی دے ہونٹ تسبیح دے نال پیدا کیتے نے. اللہ اکبر. قربان جاواں. سر انور بھی آلہ، اکھیاں بھی آلہ، نبی دے کن بھی آلہ، نبی دی زبان بھی آلہ، نبی کائنات دے لبہائے مبارک بھی آلہ، پر میں صدقے جاواں نبی دیاں زلفاں بھی آلہ. اللہ اکبر. اگر عاشق دی زبانی گل کر جاواں، عاشق دی زبانی ترجمہ کراتے انشاءاللہ گل ونڈ ہو جائے گی، گل سمجھ وچ آ جائے گی. عاشق نے لجپال نبی دیاں زلفاں دا نقشہ کس طریقے دے نال کھینچیا ہے. عاشق کہندا ہے زلفاں مدنی دیاں، اے زلفاں، ہن کھولو، اے زلفاں مدنی دیاں، اے زلفاں. سارے محبت نال تسی کہنے زلفاں مدنی دیاں، اے زلفاں. یا اللہ جڑا ہاتھ چاہ کے بولے او دا ہاؤ دی نسلہ نو کسے کمینے دا محتاج نہ رکھ، اپنی بارگاہ دا اپنے نبی دی بارگاہ دا محتاج رکھ. اے زلفاں، اے زلفاں، اے زلفاں،
اے زلفاں مدنی دیا ان زلفاں دی وکھری شان واہ واہ ان زلفاں دی وکھری شان واہ واہ اے کھل جاون تے نازل ہوندا اے قرآن زلفاں او زلفاں مدنی دیا یا اللہ اج نبی دے ذکر میلاد دا صدقہ